علیکم ورحمۃ اللہ وبرکاتہ نحمدہ ونصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم وقال النبی صلی اللہ علیہ وسلم لا تمس النار مسلما رعانی او رعا من رعانی وقال النبی صلی اللہ علیہ وسلم طوبى لمن رعانی طوبى او رعا من رعانی وقال النبی صلی اللہ علیہ وسلم من سب اصحابی فعلیہ لعنۃ اللہ والملائکۃ والناس اجمعین وقال النبی صلی اللہ علیہ وسلم اذا رأیتم الذین یسبون اصحابی فقولوا لعنۃ اللہ علی شرکم۔ صحابہ پاک کے مصطفیٰ نے حق کو کیا جگر دیا، باہر قوم بے دڑک سب نے مالو زر دیا، کسی نے سلسلہ دیا کسی نے نصف گر دیا، مگر عائشہ کے باپ نے دیا تو اس قدر دیا، خدا کے نام کے سوا جو کچھ تھا لا کے در دیا۔ صدیق یارو یاور محبوب کردگار، صدیق ہی سے ہے رسم محبت استوار۔ صدیق جب تلک کسی دل میں نہ آئیں گے اس دل میں نہ آئیں گے نبوت کے تاجدار۔ صدیق ہی خود ذات خدا نے کہا، صدیق ہی مصطفیٰ نے کہا، صدیق ہی علی المرتضیٰ نے کہا۔ لوگوں میں بھی کہتا ہوں صدیق صدیق ہے، جو نہ صدیق مانے وہ زندیق ہے۔ سامعین حضرات، تسا احباب نے اشاعت و لگ کے ہون تک جماعت دے نوجوان خطابات خطابات نو سنے ہیں۔ اللہ سب دا بیان کرنا تسا احباب دا سننا، اللہ اپنی بارگاہ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے۔ اچھی کہہ دیو آمین۔ گوڈے چھڑ دیو کہ پاسے ٹور جان دے مل جان۔ شان صحابہ اور مقام صحابہ دا مضمون بڑا عال ہے۔ میں کہنا صحابی دی عظمت تے شان اتنی ہی کافی ہے کہ انہوں اللہ پاک نے پیغمبر دا صحابی بنا دیتا ہے، اور صحابیت دا منصب جیڑا ہے یہ بڑا اچا تے سچا منصب ہے۔ توجہ ہے نا سارے نہیں؟ بس توجہ ذرا رکھے آج مہربانی۔ جس طرح قیامت تک نواں نبی کوئی نہیں آ سکتا، اس طرح قیامت تک ہن صحابی بھی پیدا کو نہیں ہو سکتا، کیونکہ صحابی آندے ہی انہوں نے جنہیں ایمان دی حالت دے اندر آقا دے چہرہ پر انوار نو اپنی آنکھاں نہ دیکھیا ہوئے، پھر ایمان دی حالت دے اندر ہی دنیا تو چلا جائے، انہوں صحابی کیا جاندہ ہے۔ اور پیغمبر دے چہرے نو دیکھنا ایک کتنا اچا اور سچا عمل ہے۔ یہ کوئی چھوٹا عمل نہیں کہ نبی دے چہرے نو اپنی نگاہاں نہ ایمان دی حالت دیکھنا۔ کوفے دی مسجد دے اندر نبی دے دو صحابی تشریف فرمانے، ایک مغیرہ بن شعبہ نے رضی اللہ تعالیٰ عنہ، تے دوجے صحابی حضرت سعید بن زید نے رضی اللہ تعالیٰ عنہ کوفے دی مسجد چ تشریف فرمانے۔ ایک کوفی خارجی آیا جدا نام ہے قیس بن علقمہ، انہیں ویکھیا نبی دے دو صحابی بیٹھے نے، انہیں آن کے حضرت علی نو گالیاں دینیاں شروع کر دیتی۔ سعید بن زید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، اوئے پیغمبر دے صحابی حضرت علی نو گالیاں دے رہے ہیں،
نبی پاک نے فرمایا سی من سبا علی فقد سبانی، جنہیں علی نو برا بلا کیا انہیں منو محمد نو برا بلا کیا. من ابغض علی فقد ابغضنی، جنہیں علی نہ بغض رکھیا انہیں میں محمد نہ بغض رکھیا. من آزا علی فقد آزانی، جنہیں علی نو تکلیف دیتی انہیں منو محمد نو تکلیف دیتی ہے. تے وہ بندہ منافق ہے جدے دل چ علی دی محبت نہیں. مومن دی علامت اے وے کہ وہ دے دل چ علی دی محبت اور عقیدت ہویا کر دی. تے تو علی نو گالاں دے رہے ہیں. نبی علیہ السلام کو میں ایک حدیث سنی سی، سعید بن زید آندے نے جنہ دا عشرہ مبشرہ دے اندر 10واں نمبر ہے، جنہ نو نبی پاک نے نام لے کے جنت دیاں ٹکٹاں دتیاں نے. فرمایا آقا نے فرمایا سی ایک بندے نو عمر نو مل جائے. عمر نو کنی ہے 1780 سال، 950 سال تے تبلیغ ہے نا. نبی نو دی عمر 1780 سال سی. فرمایا انی عمر ملے، نمازاں پڑھے، روزے رکھے، حج کرے، صدقات و خیرات دے. فرمایا او دی عمر نو دی عبادت ایک پلڑے چے تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چے. او دی عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتی. تے تو پیغمبر دے صحابی نو گالیاں دے رہے ہیں ظالمہ. اس واسطے نبی پاک نے فرمایا سی لا تمس النار مسلمن، اس بندے نو جہنم دی اگ چھوئے گی بھی نہیں جنہیں ایمان دی حالت دے اندر منو ویکھیا ہے. اگ لگنا تے دور دی گل ہے. فرمایا لا تمس النار مسلمن رانی او را مرانی، جنہیں پھر میرے ابو بکر نو ویکھیا انہوں بھی جہنم دی اگ نہیں چھوئے گی. جنہیں میرے عمر نو عثمان علی طلحہ زبیر سعد سعید رضوان اللہ علیہم اجمعین، جنہیں میرے صحابہ نو دیکھیا ہے انہوں نے جہنم دی اگ نہیں چھوئے گی. اور پھر اگے حدیث سلسلہ سیاح دی فرمایا توبہ لمن رانی، توبہ خوشخبری دے دیو جنہیں ایمان دی حالت منو ویکھیا جنت دی. توبہ او را مرانی، جنہیں میرے صحابی نو ویکھیا ابو بکر و عمر نو ویکھیا انہوں بھی جنت دی خوشخبری دے دیو. تے جنہیں منو بغیر ویکھن تو ایمان لے آندا ہے انہوں جنت دی 7 دفعہ خوشخبری دے دیو. ہاں نبی پاک نو ویکھیا نہیں نا بولیا جنا پرچہ نہیں ہوندا، بولو تے صحیح نا، گوڑے چھڈو بولو تے صحیح نا. ویکھیا نہیں نہ ویکھیا صحابہ نو قرآن اتردا بولیا جے اللہ پاک نو بغیر ویکھن تو ہی سارا کچھ منیا. سانو جنت دی 7 دفعہ خوشخبری ہے. اجے بھی تھی سبحان اللہ نہ آکھو تھوڑے جنہ بدقسمت. اس واسطے پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین و پاک باز ہستیاں وہ نفوس قدسیہ نے جنہ دے بارے قرآن کہہ رہا ہے. فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ و اجر عظیم. اللہ دے نے اسی اینا دے دلان دے تقوی دا امتحان لیا. کنہ دا بولیا جے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، اسی اینا دے دلان دے تقوی دا امتحان لیا ہے. عرشاں والیا یہ پوچھ دینے پیغمبر دے پروانے جنہ دے دلان دے تقوی دا امتحان لیا ہے انہ دا مدرسہ کیڑا ہے. فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. اونا دا مدرسہ بیت اللہ تے اونا دا معلم کونے هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین.
انہاں دا معلم تے مدرس محمد الرسول اللہ انہاں دا نصاب کتاب اللہ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ آئیے ذرا غور کیجئے اللہ دے نے میں انہاں دے معلم نو امیاں تے ان پڑھاں دے وچوں بھیجے ہے جدو امی دی نسبت ہوئے گی ساڈے والے دا مانا ان پڑھے جدو امی دی نسبت ہوئے گی آمینہ دے لال وال پھر یہ نہیں کہنا ان پڑھ نبی بلکہ امی انہوں کیا جاندہ ہے جڑا کسے انسان کولو نہ پڑھیا ہوئے ڈائریکٹ رب رحمان کولو پڑھیا ہوئے اور نبی آندے ہی انہوں نے جدا استاد عرش والا خدا ہوندہ ہے آئیے ذرا غور کیجئے نا میرے پیغمبر دنیا چاہے ایک مائیکل ہارٹ گزریا عیسائی رائٹر ہے انہیں کتاب لکھی ہے دنیا کے 100 عظیم انسان اس کتاب تے فرج اتے میرے نبی دا نام لکھ دا ہے پوچھن والیاں پوچھیا تو عیسائی ہیں تے مسلمانہ دے نبی دا نام اتے فرینڈ تے لکھے آئی اے عیسائی رائٹر کی آندہ ہے میں 99 بندیاں دی سیرت دا مطالعہ کیتا ہے کسے دے 5 استاد 10-12 استاد نے لیکن دنیا چ ایک شخصیت محمد دی ذات ہے جدا زمین دی دھرتی تے رب نے استاد بنایا ہی کوئی نہیں بلکہ اینو پوری کائنات دا استاد بنا کے بھیجے آئے آقا فرماندے نے انما انا بعثت معلما میں پوری دنیا واسطے استاد بنا کے بھیجیا گیا جگاں دے پیر آئے ڈانگریاں دے وچوں ان پڑھاں دے وچوں او لوگو بالکل اجڑ جانگلی لوگ سن تے شیخ القرآن فرماندے نے مکے چن چڑھیا جد لو ہوئی ترجمہ ہو جائے بولیا جی نا مکے چن چڑھیا جد لو ہوئی سونا کالی کفر دی رات مکان نے آیا راؤ پلیا جاندیاں رائیاں نو گلی باغ بہشت وخان نے آیا پھسے ہوئے سن جڑے وچ گناہاں دی دل مشفق باؤں پھڑ بنے لا نے آیا آؤ دیو مبارکاں سانو لوکو ساڈے سترے نصیب جگاں نے آیا مدرسہ کیڑا ہے بیت اللہ معلم کون ہے محمد الرسول اللہ صلی اللہ نصاب کیے کتاب اللہ پڑھنے والے کون ہے اصحاب رسول اللہ امتحان لین والا کون ہے امتحان اللہ رزلٹ کیے رضی اللہ تمغہ کیے حزب اللہ جڑا نہیں من دا پکا لعنت اللہ بول دے نہیں پکا لعنت اللہ تسی آندے ہو فیل ہوئے کہ پاس ہوئے قرآن آندہ ہے اولائک اللذی نمتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرت و اجر عظیم تسی فیل پاس دیاں گلاں پہ کر دے ہو میں تے انہاں دیاں جیباں دے اندر جنت دے ٹکٹ پا دیتے نے اجر عظیم دے ٹکٹ پا دیتے نے میں نا ہن قرآن دیاں او ایتاں سنانا چاہنا جیڑیاں میں طائف دے اندر سعودی عرب طائف دے اندر ایک لائبریری ہے عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما دے نام دے حوالے نا مسجد بھی ہے بڑی وڈی اس لائبریری چو پتھر پئے نے جنہ پتھران دے ہوتے میرے عبداللہ بن عباس نے اپنے قلم نا اینا ایتانو درج کیتا ہے میں پڑھ کے آیا وہ ایتا کیڑیاں نے الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون
युबश्शिरुहुम रब्बुहुम बिरहमतिम मिन्हु व रिज़वानिन व जन्नातिन लहुम फीहा नईमुम मुकीम खालिदीन फीहा अबदा इन्नल्लाहा इंदहु अजरुन अज़ीम। ओ नबी दे सहाबा, ईमान ले आने वाले, ओ लोगो हिजरत करने वाले, अल्लाह दे राह च माल ते जान ना जिहाद करने वाले, सब तो पहले ईमान किने आंदा है मेरे पैगंबर दे उत्ते पता जी? बोलो। सब तो पहले ईमान किने आंदा है? आका फरमांदे ने अबू बकर सब तो पहले कलमा तू पढ़िया, क़यामत तक जिन्ने लोग कलमा पढ़नगे अबू बकर तेनू बराबर दा सवाब मिलदा ही रहेगा। सब तो पहले कलमा किने पढ़िया? हजरत अबू बकर सिद्दीक कह दो रज़ी अल्लाह तआला अन्हु। अबू बकर दा माना नेकियां दा बाप है, जिदे अंदर कायनात दी हर नेकी होए ओनू अरबी च अबू बकर आंदे ने, ते जेड़ा किरदार ते गुफ्तार दा सुच्चा होए ओनू अरबी च सिद्दीक आंदे ने। लोगो सिद्दीक दा माना सच्चा नहीं बल्कि सिद्दीक ओनू कहिंदे ने जेड़ा किरदार दा भी सच्चा है ते गुफ्तार दा भी सच्चा है, ओनू सिद्दीक आंदे ने। सादक दा माना सिर्फ सच्चा हुंदा है। हुण जरा इहदा तर्जमा मैं कुरान चो करना चाहना। मेरे नबी यूसुफ अलैहिस्सलाम नू जदों पैगाम जांदा जेल दे अंदर कि यूसुफ जी थोड़ी रिहाई हो गई है, बादशाह बुला रहा है, ते नबी यूसुफ की आंदे ने मैं उस वक्त तक बाहर नहीं आवांगा जब तक वो मिस्र दियां औरतां मेरी पाक दामनी दी गवाही नहीं देणगियां। ते मिस्र दियां औरतां ने गवाही की दी है, आंदियां ने यूसुफ अय्युहा सिद्दीक, और यूसुफ किरदार दा भी सच्चा है गुफ्तार दा भी सच्चा है। जी मौलाना अब्दुल खालिक साहब उलमा इकराम, यूसुफ किरदार दा भी सुच्चा है ते उची बोलो गुफ्तार दा भी। यूसुफ अय्युहा सिद्दीक, मिस्र दियां औरतां ने क्या यूसुफ सिद्दीक है? बोल दे नहीं। इधर खुआ च सुटा के खूह चो निकल के मिस्र दे बाजारां च विक के जेलां च जाके अज़मैशां कट के सिद्दीक बने हैं। इधर मेरे अबू बकर दी वारी आई। रब अरशां तो आंदे ने सोनिया अपने अबू बकर नू कह दे तू सिद्दीक है। तू वज़कुर फिल किताब इब्राहीम इन्नहु कान सिद्दीकन नबिय्या। जिस इब्राहीम ने खुदा ना वफा की थी वो सिद्दीक बन गया। इधर अबू बकर ने मुस्तफा ना वफा की थी सिद्दीक बन गया। ओ इब्राहीम अल्लाह नू राजी करने वास्ते नार च गया है। इत्थे अबू बकर मुस्तफा दी राजी करने वास्ते गार च गया। वो समझ आउन डई जे कोई ना। ओ नार च गया, ए गार च गया। सारी जिंदगी दियां अज़मैशां कट के अल्लाह ना वफा की थी ते रब ने क्या वज़कुर फिल किताब इब्राहीम इन्नहु कान सिद्दीकन नबिय्या। ते जदों मेरे अबू बकर दियां वारियां आईयां आका अलैहिस्सलाम फरमांदे ने अबू बकर मैं ही तेनू सिद्दीक नहीं आंदा बल्कि अरशां दा रब भी तेनू सिद्दीक आंदा। हजरत अली कह दो रज़ी अल्लाह ताला अन्हो फरमांदे ने और दुनिया वालियो अबू बकर नू फरशां दे लोग ही सिद्दीक नहीं आंदे बल्कि अरशे मुअल्ला दे फरिश्ते भी सिद्दीक आंदे। किरदार दा भी सुच्चा गुफ्तार अबू बकर हस्ती है जिन्हें अजे इस्लाम कबूल नहीं कीता। गुमराही दे दौर च भी अल्लाह दी जात ना शिरक नहीं कीता।
ابو بکر وہ شخصیت ہے جنہیں گمرائی دے دور چ زنا نہیں کیتا، بدکاری نہیں کیتی، جوا نہیں کھیلیا، اور گمرائی دے دور چ بھی میرے ابو بکر نے کدی شراب نہیں پیتی۔ صحیح بخاری مولانا داؤد راس دی باب فضائل ابی بکر، وہ دے حاشیے چ حدیث آندی، حضرت ابو بکر صدیق دے باپ نے ابو قحافہ مسلمان نہیں ہوئے جے تے ابو بکر نو لے گیا اپنے معبد خانے چ جتھے بت پئے سن، کہنے لگے پتر ایتھے بتاں دی تو پوجا کر تے میں ذرا اونٹاں واسطے چارہ چورا لے آواں۔ ہن جڑے بت نے انہاں دے سامنے ابو بکر دے باپ نے بڑے بڑے سونے کھانے رکھے نے، ابو بکر انہاں بتاں نو مخاطب ہو کے آندے نے الا تاکلون، کھاندے کیوں نہیں؟ اگوں جواب نہیں دیندے۔ میرے ابو بکر صدیق آندے نے اوے پیندے کیوں نہیں؟ پھر بھی جواب نہیں۔ ابو بکر آندے نے میرے کپڑے پھٹے نے، کپڑے ہی دے دیو، پھر بھی جواب نہیں۔ ہن اج کل دا مولوی ہوندا انہیں آپ چوک کے کھا جانے بھی نہ دے انہاں دا ہی لگنا، بول دے نہیں۔ لیکن ابو بکر آندے نے کھاندے کیوں نہیں؟ صدیق نو غصہ آ گیا، کسے بت دی تہن لا دیتی، کسے دی باں لا دیتی، کسے دا پیر لا دیتا، ٹنگاں لا دیتی۔ باپ ابو قحافہ آیا تے بتاں دے سر لتاں باواں لتھیاں نے، بت پئے نے، تے پتہ کی آندے نے ابو بکر ہے کی نیر مارے آئی، انہاں دے سر لا دیتے نہیں لتاں باواں، ابراہیم خلیل والا کم کیتا۔ تے ابو بکر کی آندے نے ابا جی انہاں کو روٹی منگی، کپڑے منگے، نہ دیتے نہیں، غصہ میں انہاں نو ماریا ہے، ہن انہاں نو کہو منو مارن۔ تو سمجھ آؤں ڈائی جے انہاں نو کہو منو مارن۔ تے اگو باپ آندا پترے بڑے بھلے مانس نے، کسے نو کچھ آندے ہی نہیں، یہ بڑے شریف نے، کسے نو کچھ آندے ہی نہیں۔ پڑھ کے گھر لے گئے، اپنی بیوی نو جا کے کی آندے نے، اپنی بیوی نو آندے نے تیرے پتر ابو بکر نے نیر ماریا ہے، تے بیوی آندی ہے وے ابو قحافہ جڑے اپنیاں تڑا بیٹھے نے انہاں ساڈیاں کی جوڑنیاں نے، ہونی سمجھ جا تے نالے انہوں کچھ نہ کی۔ جدو انہیں جس دن پیدا ہونا سی ابو بکر نے، منو غیب تو آواز آئی سی، فرمایا ہے ام خیر میں تینوں پتر لگاواں دین جدا میں عرشاں تے نا صدیق رکھ دیتا ہے، فرشاں تے نا میں عتیق رکھ دیتا ہے۔ وَذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ۔ ایتھے صادق دا لفظ آیا ہے، یہ دا معنی سچا ہے، صدیق دا معنی گفتار دا بھی سچا ہے، کردار دا بھی۔ آئیے ذرا آگے چلا، میں قربان جاواں صدیق تیری عظمتوں، والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ کائنات دے لوگو صدق سچ لے کے آن والا میرا نبی ہے، او دی تصدیق کرن والا میرا ابو بکر ہے۔ نبوت لے کے آن والا میرا نبی، تصدیق کرن والا میرا ابو بکر، معجزات لے کے آن والا میرا نبی، انہاں دی تصدیق کرن والا میرا ابو بکر۔ سبحان اللہ، پوری کائنات نو اپنی زبان چو سچے تے سچے مٹھے موتی سنان والا میرا نبی، او دی تصدیق کرن والا میرا ابو بکر۔ اور نبی علیہ السلام دی حدیث ہے نا کہ ابو بکر جڑے نے قام مقام الانبیاء، میرا ابو بکر انبیاء دی جگہ تے کھڑا ہے۔ کیوں؟ جننے نبی آئے نا دنیا تے، ایک ٹر جاندہ سی تے بعد چاؤن والے دی خوشخبری دیندہ ہی میرے تو بعد ہے نبی آئے گا، پہلے دی تصدیق تے دوجے دی خوشخبری۔ ہن آمینہ دے لال دنیا تے آئے،
پہلیاں دی تصدیق کی تھی تے بعد تے کہے قیامت تک آنا کو نہیں بول دے نہیں قیامت آ سکتی ہے نواں نبی ہر مسلمان دا عقیدہ ہے کہ نہیں بھاویں کو بریلوی ہے دیوبندی ہے اہل حدیث جیڑا بھی ہے ہن قیامت آ سکتی ہے نواں نبی نہیں آ سکتا بالکل سکے بند گل ہے یہ ذرا بھی گنجائش نہیں جیڑا آئے گا وہ کانا دجال مرتد بے ایمان الو دا پٹھا تے ہو سکتا ہے کسی کسیٹی دا پتر تے ہو سکتا ہے لیکن نبی نہیں ہو سکتا ہن نبی دی تصدیق کرنے واسطے بھی بندہ چاہیے نبی نے پہلیاں دی تصدیق کر دیتی اللہ میری تصدیق کون کرے گا فرمایا تیری تصدیق ابو بکر صدیق کرے گا پھر کیتی نہیں وہ بول دے نہیں تفسیر کمی شیعہ دی بڑی معروف کتاب ہے تفسیر حسن عسکری دو تفسیران دا حوالہ دے رہے ہیں جدو آقا معراج تے گئے تو اتوں آ رہے نے چھٹے آسمان تے آئے نا تے شیعہ ذاکر لکھ دے تفسیر کمی اور حسن عسکری دی اندر کہ چھٹے آسمان تے نا جبریل نو آقا پوچھتے نے جبریل ست آسمانہ دی سیر تے کرا کے لے چلے پر میری تصدیق کون کرے گا جبریل نے 6ویں آسمان تے کیا دو تفسیرات کے اندر لکھے ہے اور شیعہ مصنف نے لکھے ہے کہ چھٹے آسمان تے جبریل نے کی کیا ہے سونیا تیری تصدیق ابو بکر صدیق کرے گا تو پھر کیتی نہیں جدو نبی علیہ السلام نے ابو جہل کہنے لگا کہ نوی گل دسن لگا ہے نوی گل ہی ہے آج راتوں رات میں حرم تو اقصا گیا اقصا تو پھر 7 آسمانہ دی سیر کر کے آیا کہنے لگے حرم تو اقصا دا سفر تے 40 راتاں دا تے پھر اگے 7 آسمانہ دی سیر تے ابو جہل اٹھیا سب تو پہلے کدے کول گیا ابو بکر دے کول رضی اللہ تعالی اچھی کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ دے کول جاندہ ہے ابو بکر ایک بندہ کہے میں حرم تو اقصا تو 7 آسمانہ دی سیر کر کے آیا اجے کنڈی پئی ہل دی سی تے میں اپنے بستر تے آ گیا ابو بکر تیرا کی خیال ہے فرمایا ہوئے ابو جالا کہندہ کون ہے اے تیرا یار محمد کہہ رہے ہے اے نہیں کیا منو ٹھہر جا پوچھ کے منو تصدیق کر لین دے نہیں بلکہ ابو بکر آندے نے ابو جال سن جے میرا محبوب کہہ رہے ہے وہ حق کہہ رہے ہے لا شک کہہ رہے ہیں بالکل پک کہہ رہے ہیں نعرہ تکبیر نعرہ تکبیر شان صدیق اکبر شان صدیق اکبر حضرت مولانا حافظ یوسف مسروری صاحب اوہ صدیق ایویں نہیں بنیا تو انہوں پتہ ہے کہ یہودیاں دا ادارہ ہے یہودی عالم جڑا تقریر کر رہا ہے تو آندہ مسلمانہ دا رب فقیر ہے تے اسی غنی ہے تے ابو بکر اگوں دی ننگن ڈے نے ابو بکر دے کانچے گل پہ گئی جدو یہودیاں دا عالم کہہ رہے کہ مسلمانہ دا رب فقیر ہے اسی غنی ہے اتنے دلیر بہادر شجاع دے پیکر کلے ہی ابو بکر یہودیاں دا مجمع چیر دے او دے تک پہنچے جا کے منہ تے تپڑ ماریا صدیق دی غیرت نے گوارا نہ کیتا کہ یہودی اپنی نپاک زبان چو اللہ دی توہین کرے ادھروں تھپڑ وجہ یہودی کٹھے ہو گیا آمینہ دے لال کو آگے سانو بدلا چاہیے دا جی تھوڑے یار ابو بکر نے تھپڑ مارے ہے ابو بکر نو بلایا گیا بھی کیوں مارے ہے سونیا انہاں دا جڑا عالم کہہ رہا سی مسلمانہ دا رب فقیر اسی غنی ہاں تے عالم کہن لگا یہودی کہن لگا میں گل آکھی نہیں یہودی سارے انکار کر دینے پہ صدیق کلہ ہی اقرار کر رہے ہیں نہ گل کہی ہے تے میرے آقا علیہ السلام فرماندے نے ابو بکر تیرا کوئی گواہ ہے سونیا گواہ تے کوئی نہیں کلہ ہی سا فرمایا جے گواہ ہے تے ٹھیک ہے نہیں تے تھپڑ کھان واسطے تیار ہو جا کیونکہ عدالت محمد دی ہے نہیں تے گواہ پیش کر اتوں آواز ہوندی ہے جبریل جلدی جا
اج صدیق دی گواہی نہ دیتی قیامت تک ابو بکر نو صدیق کوئی نہیں کہے گا. جا تفسیر اضواء البیان اٹھا مختار احمد شنقیطی دی احسن التفاسیر اٹھا اگے آؤ نا تفسیر کبیر امام رازی دی روح المانی علامہ علوسی دی عربی تفسیرہ پڑھ لے. ادھروں اللہ نو جلال آیا ہے عرش تو جبریل آیا ہے. میں کیا صدیق دے کرانے والے ہو تھوڑیاں تے عظمتاں ہی بڑیاں نے تیری بیٹی صدیقہ تے الزام لگدا ہے. اللہ اللہ یوسف تے الزام لگا ہے دودھ پیندا بچہ بولیا ہے. جریج ولی تے الزام لگا ہے دودھ پیندا بچہ بولیا ہے. آ نظرہ بی بی مریم تے الزام آیا ہے تے دودھ پیندا بچہ بولیا ہے. میری ماں عائشہ تے الزام آیا ہے تے صدیق تے الزام آیا ہے. عرش تو رب سچا بولے ہے. اللہ عمر تیرا میری عائشہ دے بارے کی خیال ہے؟ سونیا تھوڑا نکاح کنے کیتا ہے عائشہ دے نال؟ اللہ نے کیتا ہے. پھر کدی نہیں ہو سکتا تسی پاک ہو وہ بیوی نہ پاک ہوئے. تے دجی گل سونیا جس رب نے تیرے جسم تے گندی مکھی نہیں بہن دیتی وہ تیرے بستر تے گندی عورت کیویں آن دے گا؟ سبحانک ھذا بہتان عظیم. ادھر صدیق دیاں واریاں آئیاں سونے آئے سارے انکار کر دینے لیکن میں رب عرش تو گواہی دینا. لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء سنکتب ما قالوا وقتلہم الانبیاء بغیر حق ونقول ذوقوا عذاب الحریق. سونیا محبوبہ میں رب نے عرشاں تے سن لیا سی جدو اے کہہ رہے سن ان اللہ فقیر وَنَحْنُ أَغْنِيَا. اللہ فقیر ہے اسی غنیاں. سونیا میں سنی نہیں میں اس گل نو قیامت تک قرآن بنا کے تیرے قلب اطہر تے نازل کر دیتا ہے. قرآن دی اس آیت نو قیامت تک ممبر و محراب دے اندر جلسیاں دے اندر درساں دے اندر تیری امت دے خطابہ علماء پڑھ دے رہن گے. صدیق دی صداقت دے تذکرے کر دے رہن گے. شان صدیق اکبر شان صدیق اکبر شان صدیق اکبر. میرے نبی کا ہم سفر ابو بکر میرے نبی کا ہم سفر میرے نبی کا ہم سفر حضرت مولانا حافظ یوسف پسروری صاحب. آئیے ذرا غور کیجئے. میرے صدیق ابو بکر رضی اللہ تعالی عنہ حضرت عمر بن عاص کہہ دو رضی اللہ تعالی عنہ آندے نے میں جگاں دے پیر کولوں پوچھنا سونیا تھانو سب تو زیادہ پیار کدے نال ہے؟ آقا فرماندے نے ہائے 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 آقا فرماندے نے ابو بکر صدیق دے نال ہے. کدے نال ہے؟ بولیا جے نا ابو بکر صدیق دے نال. سونیا پھر فرمایا ابو بکر صدیق دی بیٹی عائشہ دے نال ہے. ہن میں تھے بخاری دی حدیث لگا پھر بیان کرن یہ بھی بخاری مسلم دی ہے. ایک دن حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ تے حضرت ابو بکر دا آپس جھگڑا ہو گیا. جویں عام بیٹھیا بندے دی کوئی اونچ نیچ ہو جاندی ہے کوئی گرمی شرمی. ابو بکر جمالی سی تے عمر جلالی سی. ابو بکر جمالی عمر جلالی تے ساری زندگی نبی دے نال رہے. کھبے ابو بکر رہے ہے تے سجے عمر رہے ہے. سجے ابو بکر رہے ہے تے کھبے عمر رہے ہے. پوری زندگی آقا خطبہ دے رہے نے سجے ابو بکر بیٹھے نے کھبے عمر بیٹھے نے.
آقا میں بازار چ نکلے نے، کھبے عمر تے سجے ابو بکر تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی چار پائی پئی ہے تے حضرت عبداللہ بن عباس فرماندے نے پچھوں میرے کندھے دے کہے بندے نے ہاتھ رکھیا تو میں مڑ کے ویکھیا علی المرتضیٰ نے رضی اللہ تعالیٰ فرمان لگے اج جو ہستی دنیا تو چلی گئی ہے کہ جدی سیرت اور کردار نو ویکھ کے میں اپنی سیرت سدھی کرنا سا تے اکثر و بیشتر میں نبی دی زبان چو تقیہ کلام سننا سا. میں تے ابو بکر اٹھے گئے، میں تے ابو بکر ایتھے بیٹھے، میں تے ابو بکر نکلے، میں تے ابو بکر آئے، نبی دی زبان دا تقیہ کلام سی. تے ایک دن جگاں دے پیر مسجد نبوی چ داخل ہوندے نے، ابو بکر و عمر نال نے تے آقا فرماندے نے ہاکذا نبعث یوم القیامہ، اور دنیا دے لوگوں اسی قیامت نو ایویں ہی اٹھائے جاواں گے. سبحان المتفق والمفترق خطیب بغدادی دی کتاب ہے، سند دا نہیں مینوں علم لیکن اکثر و بیشتر کتاباں دے اندر موجود ہے. سیر دے اندر علامہ ذہبی رحمہ اللہ نے نقل کیتی ہے. آقا فرماندے نے انا و ابو بکر و عمر خلقنا من تربت واحد فیہا ندفن، میں تے ابو بکر و عمر ایک کوئی مٹی چو پیدا ہوئے ہیں، ایک کوئی مٹی چ دفن ہوواں گے، ایک کوئی مٹی چو اٹھائے جاواں گے. ہن منو ذرا جواب دیو منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری. جس مٹی چو بندہ پیدا ہوندا ہے اسی مٹی چ دفن ہوندا ہے. پھر ابو بکر و عمر دی مٹی رب نے کتھوں لئی؟ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. اور میرے ابو بکر عمر پیدا بھی جنت ہوئے نے، زندگی بھی جنت گزاری ہے، اج مر کے بھی جنت نے. اوتھے ستے نے جتھے روزانہ 70,000 فرشتہ میرے اس روزے دے اتے رب دیاں رحمتاں لے کے نازل ہوندا ہے. پھر مینوں کہن دے میں گل کہنا چاہنا وا، دنیا دے لوگوں قرآن کہندا ہے جڑے نبی نوح دی کشتی چ بہ گئے وہ جنتی نے تے جڑے نبی دے روزے چ سو گئے بولو اونا دے جنتی ہون چ شک کر دے ہو؟ بولو دے صحیح یار. ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن، بولیا جنا ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے اوپر اونا دے ہاتھ ہے ساڈا یہ سانو بڑے پیارے. روضہ پاک نبی دے اندر ملے مقام جنانو، بد نصیب اونا دے دشمن تے نئی نصیب اونا نو. اور میرے بھائی یہ پیغمبر دے یار نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. آئیے میں ایک حدیث اور بیان کر دے وہاں. ایک دن اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ پوچھ دیا نے محبوب جی آسمان دے ستاریاں دے برابر بھی کسے دیاں نیکیاں ہے نے؟ آقا فرماندے نے ہاں ہے نے. سونیاں کی دیاں؟ فرمایا عمر دیاں. کی دیاں؟ عمر دیاں. اما عائشہ چپ ہو گئیاں. آقا فرماندے نے عائشہ چپ کیوں ہو گئی ہیں؟ سونیا میں چاہنی سا تسی میرے ابو بکر دا نام لو گے. آقا فرماندے نے عائشہ عمر دی ساری عمر دیاں نیکیاں آسمان دے ستاریاں دے برابر تے تیرے باپ ابو بکر دی ایک رات جڑی میرے نال غار چ کٹی ہے او دیاں نیکیاں عمر نالوں بھی زیادہ نے. سونے نے سن کے سخن اے سنایا مائی عائشہ صدیقہ تائیں فرمایا کیڑے پاس سے دل نو لے گئی عائشہ، کیڑے پاس دل نو لے گئی عائشہ تے کنا خیالاں چ پہ گئی عائشہ. تیرے ابا جی نے جو کھٹی ہے کھٹی
میرے نال جو وچ غار ایک رات کٹی عمر دیاں نیکیاں سن کے نکابر وہ ساریاں ہی اس رات دینے برابر آئیے ذرا غور کیجئے میں قربان جاواں میرے سامنے ایک روایت آئی ہے حضرت اماں جی ختیجۃ الکبریٰ قید رضی اللہ تعالی عنہا جدو آقا نو زخمی کیتا جاندہ آقا گھر آوندے پتھر مار دے کافر اماں جی ختیجہ سر دا دوپٹہ سار دیاں نبی دے زخماں چ سوا رکھ دیاں تے نال ہن دیندیاں دلاسے تے بی بی بندے نو دلاسے دے نا اوکھے ویلے تے بندے دا 5 سر خون ود جاندا ہے تے جے بندہ گھر آئے تے بی بی سر بن کے پئی ہوئے تے 5 سر گھٹ جاندا ہے کیوں بھائی عبداللہ دی بیوی فوت ہو گئی ہے اللہ تعالیٰ میرے نال دا ہی ہو گیا ہوں میری بھی فوت ہو گئی ہے بھی فوت ہو گئی اللہ تعالیٰ دی وائف دی قبر جنت دی کیاری بنائے اللہ انہوں صبر عطا فرمائے خدا دی قسمیں بیوی فوت ہو جائے نا تے بندے دے گھر دا نظام ہی بالکل الٹ پلٹ ہو جاتا صحیح گل چلو اللہ انہوں بھی نعم البدل عطا فرمائے تو میں بات کر رہا کہ نیک بیویاں قسمتاں نہیں لب دیاں اللہ نیک بیویاں ہون تے انہاں دی قدر کریا کرو ماریا نہ کرو گالا نہ دیا کرو خدا دی قسم کھا کے کئی نا گھر چیک تھانوں ملازم رکھنا پے نا ملازم کام کرن والی اورا پراں تے کنی تنخواہ دیندے ہو تے بیوی تے تھوڑی ہر کام تے وچ نال کتے تھوڑے بچے پار رہی ہے کتے کپڑے دھو رہی ہے کتے تھوڑے گھر دی صفائی کر رہی ہے کتے تھوڑی روٹی پکا رہی ہے کتے خاوند دے حق ادا کر رہی کنے کام لینے ہیں تو دے باوجود بھی بندہ گھر آئے تے بڈھی نو گال تے گال ٹھا گال خیرکم لأہلہ نبی پاک نے فرمایا تھوڑے جو بہتر ہوئے جڑا اپنے اہل واسطے بہتر ہے انا خیرکم لأہلی میں بھی اپنے بیوی بچیاں واسطے بہتر ہن آقا علیہ السلام گھر آوندے تے اماں جی ختیجۃ الکبریٰ سوا رکھ دیاں تے نال دلاسا کی ہے کلا واللہ لا یخزیک اللہ ابدا ایک ایک لفظ سونے دے پانی نہ لکھن دے قابل سونیا اللہ دی قسمیں رب تھانوں کدی ضائع نہیں کرے گا کیوں انک لتصل الرحیم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق سونیا تسی صلہ رحمیاں کرن والے انک لتصل الرحیم وتحمل الکلا لوکاں دے بوجھ اٹھان والے وتکسب المعدوم کما کے لوکاں نو کھوان والے وتقری الضعیف مہمان نوازیاں کرن والے بے آسرا بے جڑے غریب لوگ نے انہاں دی مدد کرن والے جدے اندر ہے خوبیاں موجود نے رب انہاں نو ضائع نہیں کردا ہن ایتھے ہی یہ بخاری دی حدیث ہے ابو بکر مکہ چھڈ کے جا رہے نے تے ابن دغنا کافراں دا سردار ہے آندا ہوئے ابو بکر کتھے جا رہے ہیں ابو بکر آندے نے ابن دغنا تیری برادری نے بڑا تنگ کر چھڈیا ہے میں مکہ چھڈ کے جا رہا ہاں ابن دغنا نے ابو بکر نو پھڑیا ہے مکے دے چوک چ لے آوندے نے تے پتہ کی آندے نے اوے ظالمو ایسے بندے نو پہ کڈ دیو ابن دغنا آندا فقال ابو بکر اخرجنی قومی فارید ان اللہ اکبر کبیرہ میں تیری زمین چھڈ کے جا رہا ہاں وعبد تو رب دی عبادت کرنا فقین ابن دغنا کی آندا ہے اوے مکے دیو کافرو ایسے بندے نو کڈ دیو انک تکسب المعدوم وتقری وتصل الرحیم وتحمل الکلا وتقری الضعیف وتعین علی نوائب الحق جیڑیاں خوبیاں اما ختیجہ نے حضرت آقا دیاں بیان کی دیاں اوہی خوبیاں ابو بکر دیاں ابن دغنا نے بیان کی دیاں جیڑیاں خوبیاں آمینہ دے لال دے اندر نے صلہ رحمی کرنا لے کما کے لوکاں نو کھوان والے مہمان نوازی کرن والے بے آسرا لوکاں دی مدد کرن والے اور مہمان نوازی کرن والے جیڑیاں خوبیاں اللہ صلہ رحمی کرن والے
اور وَتُعِينُ عَلَى نَوَائِبِ الْحَقِّ لوکاں دی مدد کرنے والے یہی خوبیاں اما ختیجہ نے آمینہ تے لال دیاں بیان کی تھیاں وہی خوبیاں میرے ابو بکر دیاں ابن دگنا کافران دے سردار نے بیان کی تھی. آئیے آقا فرماندے نے اگر میں کسے نو خلیل بنانا ہوندا تو میں اپنے یار ابو بکر نو خلیل بنا. اگے آئیے صحیح بخاری دی حدیث آ گئی. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جیڑا بندہ نمازاں پڑھدا نوافل پڑھدا قیامت نو دوئی باب الصلاۃ را انہوں آواز پہ گی آ جاؤ بھائی نمازاں پڑھنے والے باب الصلاۃ را داخل ہو جاؤ. جیڑا صدقات و خیرات کردا باب الزکات را جیڑا روزے نفلی بہتے رکھدا باب الریان را جیڑا جہاد کردا باب الجہاد را آوازاں پہن گیاں. تے میرے پیغمبر دا بڑھا صحابی ابو بکر کول بیٹھے نے سونیا کوئی ایسا بھی ہے جنہوں جنت دے 8 بویاں چو آواز پائے گی. آقا فرماندے نے وَأَنْتَ مِنْهُمْ ابو بکر جنہاں نو 8 بویاں چو آواز پہنی ہونا چو تو ہی ہوئے گا. صحیح مسلم. میرے آقا منبر تے چڑھے نے تے مسجد نبوی کھچا کھچ بھری ہے. آقا فرماندے نے من منکم الیوم صائمن کون ہے جن نے اج نفلی روزہ رکھیا ہے. فقام ابو بکر کلے ہی پورے مجمع چو کھڑے ہوندے نے آندے نے سونیا میں رکھیا ہے. فمن تبع منکم الیوم جنازتن کون ہے جن نے کسے مومن دا جنازہ پڑھیا ہے. کلے ہی ابو بکر کھڑے ہو کے آندے نے سونیا میں پڑھیا ہے. فرمایا من آدھا منکم الیوم مریضن کون ہے جن نے کسے بیمار دی تیمارداری کیتی ہے. ابو بکر کلے ہی کھڑے ہو کے آندے نے سونیا میں کیتی ہے. من اطعم منکم الیوم مسکینن کون ہے جن نے کسے مسکین نو کھانا کھلایا. ابو بکر پھر کھڑے ہو کے آندے نے سونیا میں کھلایا. تے آقا فرماندے نے زبان نبوت دیے الفاظ سن لو. آقا فرماندے نے ابو بکر جدی اندر 5 خوبیاں موجود نے او دے جنتی ہون چ کی کوئی نہیں. میرے صدیق نو نبی نے اپنی زبان نبوت چوں 27 مرتبہ جنتی آکھیا ہے. کائنات لیا ہوتے صحیح. وہ میں حدیث بیان کر لگا سا حضرت عمر تے ابو بکر دا جھگڑا ہو گیا. آقا نو کہے دسیا جی ابو بکر نے عمر کو معافی منگی ہے تے عمر نے معاف نہیں کی تھا. آپ فرماندے نے بلال سارے نو مسجد نبوی کٹھا کر دے. آپ منبر تے بیٹھ گئے. آپ نے فرمایا میرے صحابیوں سنو ابو بکر میرا وہ یار ہے جدوں میری عمر نے نہ منی ادو ابو بکر نے منی. ہائے ہائے ہائے. جدوں مینوں عثمان نے نہیں منیا ادو ابو بکر نے منیا. جدوں مینوں سارے نے میرا انکار کیتا کلے ابو بکر نے ہائے ہائے میری تصدیق کی تھی. ابو بکر نے منیا. جدو کسے نہ منیا وہ تو صدیق نے منیا. تے تسی میرے واسطے میرے یار نو معاف کیوں نہیں کر دے. بول دے نہیں. محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ہاں. ایک پھول سائیں دے گلزار دا خوشبو ورتیندا ہاں. ہے لقب صدیق عتیق ازلاں تو سائیں در رفیق تک نظر ونج دربار دا ستا کول وخیندا ہاں. ایک پھول سائیں دے گلزار دا خوشبو ورتیندا ہاں. رلے روزیوں باہر آنا اسا کوثر تے مل بینا. اسی کول محل دلدار دا دوری مول نہ سیندا ہاں. قیامت نو ابو بکر آئے گا اللہ کی کہیں گے نا عمل صدیق دے تولو در خلد بریندے کھولو. نا عمل صدیق دے تولو در خلد بریندے کھولو. کیوں ریا دین تو سب کچھ وار دا
اج قرض لہیندا ہاں ریا دین تو سب کچھ واردا اج قرض لہیندا ہاں محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ہاں آئیے ذرا غور کیجئے آج ابو بکر دا انکار کرنا ہے ظالم بول دے میں کیا جنہوں علی نے منیا انہوں کیوں نہیں مندا میرے آقا آخری ایام نے بیمار ہوئے نماز دا ٹائم ہو گیا ہائے ہائے بلال آئے سونیا صلا صلا یا رسول اللہ سونیا نماز دا ٹائم ہو گیا ہے میرے آقا بے ہوش نے اما عائشہ فرماندیاں نے پھر بلال آئے پھر بے ہوش نے نبی نو ہوش آیا میرے پیغمبر نے اپنے حجرے دی باری چوں صحابہ دا جمع غفیر ویکھیا تے آپ فرماندے نے بلال مرو ابا بکرن فلیسلی بالناس یہ حدیث صحیح بخاری چ 27 مرتبہ آئی ہے 27 باپ امام بخاری نے اس ایک حدیث دے بنے نے مرو ابا بکرین جدو علی موجود ہے حسن موجود ہے حسین موجود ہے حضرت عباس نبی دا چاچا موجود ہے علی نے اعتراض نہیں کیتا حسن حسین عباس نے اعتراض بولیا جنا آپ نے فرمایا مرو ابا بکرین اعتراض کیتا ہے میری ماں عائشہ نے کیتا ہے ہائے ہائے سونیا میرے ابو دا دل نرم ہے او دے کولوں تھوڑے مسلے تے کھلوتا نہیں جانا عمر نو کہہ دیو او نماز پڑھائے آقا فرماندے نے عائشہ مرو ابا بکرن فلیسلی بالناس فرمایا نہیں عائشہ ابو بکر نو کہو پھر اما عائشہ فرماندیاں نے عمر نو کہو پھر آقا فرماندے نے ابو بکر نو کہو اما عائشہ فرماندیاں نے عمر نو کہو آقا فرماندے نے عائشہ میں نہیں کہہ رہا عرش دا رب ڈائریکٹ کہہ رہا ہے یا اللہ اللہ انکار کر رہا ہے میرے رب نو میرے مسلے تے صدیق تو علاوہ دوجا وارا ہی نہیں کھاندا یہ اعتراض کرنا ہی تے آمینہ دے لال تے کر ساڑھے دے کیوں کرنا ہے بول دے رہی سنن ابی داؤد کتاب السنہ حدیث نمبر 4660 اور 61 نبی علیہ السلام بیمار ہوئے نماز دا ٹائم ہویا پھر بلال نے کہا صلاح فرمایا بلال کسے نو کہہ دیو نماز پڑھائے بلال آندے نے میں جا کے نظر ماری صدیق نظر نہ آئے میں حضرت عمر نو پھڑ کے مسلے دے کھلار دیتا تکبیر کہی نماز شروع ہو گئی نبی علیہ السلام نو اندر آواز گئی نا عمر دی اللہ اکبر عمر دا طبی طور تے بڑا اچھا آواز سی جدو آواز گئی جگہ دے پیر دا چہرہ سرخ ہو گیا غصے اٹھے جیڑی باری مسجد نبوی کھول دی ہے نا وہ دے منہ لا کے آقا فرماتے ہیں لا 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 نہیں این صدیق جاؤ کتاب جا کے کھولو سنن ابی داؤد کتاب السنہ حدیث بھی بالکل حسن درجے دی این صدیق جواب نہیں آیا آقا آن کے واپس چار پائی تے بیٹھ گئے نماز مکمل ہوئی صدیق آ گئے صحابہ نے صدیق نو سارا واقعہ سنایا حجرہ عائشہ جی گئے آقا فرماتے نے ابن ابی قحافہ کتھے گئے سو اللہ رسول مدینے تو باہر گیا سا ایک کام قصورہ گرانوار فرمایا نماز پڑھی فرمایا نہیں فرمایا جاؤ صحابہ نو کٹھا کر لو نماز دوبارہ پڑھا دیو اگر اعتراض کرنا ہی تو اتھے کرنا اعتراض کرنا ہے تو اتھے کرو خلافت کھوئی گئی 17 نمازاں نبی دے مسلے تے میرے صدیق نے پڑھائیاں 17 نماز
اللہ اتنے اعتراض نہیں کیتا علی نے جتھے 17 پیچھے پڑیاں نبی دی زندگی چ. ہاں ہاں ابو بکر آندے نے سونے عمر نے نماز پڑھا دیتی ہے. فرمایا مینوں بھی پتا ابو بکر عمر نے پڑھائی ہے پر تو دوبارہ پڑھا تیری فرضی ہو جائے گی انہاں دی نفلی ہو جائے گی. کیوں؟ میں آن والی امت نو دسنا چاہنا میرے تو بعد میرے مصلی دا وارث میرا صدیق ہے. اعتراض کرو پر کرو نبی علیہ السلام جنہ اپنی زندگی جے. اور پھر آخری نماز ابو بکر پڑھا رہے نے تو میرے آقا صدیق دی امامت دیکھ کے صحابہ دا جمع غفیر ویکھ کے مسکرائے. مسکرانے تے نظر حضرت انس دی پئی کی کرا بخاری دی حدیث پھر سامنے آئی. انس آندے نے میں ٹوٹیاں والی جگہ تے کھڑا میرے آقا صدیق دی امامت ویکھ کے مسکرائے. مسکرانا ایویں لگیا جویں قرآن دا ورق ہے. قرآن دا ورق ہے. حضرت عباس حضرت علی دے کندیاں تے ہاتھ رکھے پیر زمین تے کسیر دے جا رہے نا. صحابہ نے دسیا ابو بکر نو اشارے کیتے کوئی کھنگ دے پیا کوئی کیویں پیا شور پاندہ. میرے پیغمبر علیہ السلام گئے ابو بکر پیچھے لگے رہے ہون. فرمایا نہیں صدیق اوتھے ہی رہ. میرے پیغمبر صدیق دے نال بہ گئے. میرے نبی نے صدیق نو امامت کرائی صدیق نے صحابہ نو امامت کروائی. دسیا کی ہے میرے تو بعد دنیا دا سب تو افضل اگر انسان ہے تو میرا ابو بکر ہے. میں اپنی زندگی کے اندر ابو بکر نو اپنے مسلے تے کھڑا کر چلا. میرے تو بعد تسا امام بھی اینو مننا ہے خلیفہ بھی اینو مننا ہے اور اپنا خطیب بھی ابو بکر نو مننا ہے. صدیق دیاں بے شمار اجے تو سمجھو ایویں ابتدا ہی ہوئی ہے. میں 2 جمعے پڑھائے نے سوا گھنٹے دے شان صدیق. شیعہ دے جڑے 9 امام نے نا وہ بھی ابو بکر دی لڑی چو نے. اگر ابو بکر نو کافر منو گے 9 امام تے پورے کرو پورے. حضرت ابو بکر صدیق کہہ دو رضی اللہ تعالی اچھی کہہ دیو رضی اللہ تعالی عنہ. آئیے ذرا غور کیجئے امام جعفر امام ابو جعفر محمد بن علی بن الحسین الباقر جنہوں امام باقر کیا جاندہ ہے آندے نے من جاہل فضل ابی بکر و عمر رضی اللہ عنہما فقد جاہل السنہ. جیڑا شخص ابو بکر و عمر دے فضائل جنہوں معلوم نہیں وہ سمجھے میں نبی دی سنت تو جاہلا انہوں کوئی پتہ نہیں. امام جعفر بن محمد صادق کہندے نے بری اللہ ممن تبرہ من ابی بکر و عمر. میں اس شخص تو بری ہاں اللہ اس شخص تو بری ہے جڑا ابو بکر و عمر نو گالیاں دیندا ہے ابو بکر و عمر تے تبرہ کردا ہے. امام ابو جعفر محمد بن علی باقر اللہ اکبر کبیرہ بیماری دی حالت فرماندے نے اللہ میں ابو بکر و عمر تو میں اپنے آپ نو بالکل بری مننا میں انہاں دعا نہ محبت کرنا. اللہ اکبر. اگر میرے دل دے اندر انہاں دے خلاف اگر کوئی بات ہوئے تے اللہ قیامت نو نبی دی شفاعت دا منو حقدار نہ بنائی. امام ابو اسحاق السبی رحمت اللہ علیہ فرماندے نے بغض ابی بکر و عمر من الکبائر. جدے دل چ ابو بکر و عمر دا بغض ہے سمجھے او کبیرہ گناہ کردا ہے تے او کفر پیا کردا ہے. جدے دل چ ابو بکر و عمر دا بغض ہے. امام مالک رحمہم اللہ فرماندے نے اسی چھوٹے ہوندے مدینے دے اندر ابو بکر و عمر دا ادب احترام اپنے بچیاں نو ایویں سکھانے ہاں جویں قرآن دیاں سورتاں سکھائی دیاں نے.
اور ابو بکر وہ شخصیت ہے کہ جنہ دی لڑی دے وچوں کنے امام پیدا ہوئے نے 9. ذرا غور کیجئے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دا بیٹا سی محمد بن ابو بکر. انہوں اللہ نے بیٹی دیتی وہ نام اپنی بھن دے نام تے انہاں اسما رکھیا سی. تے محمد بن ایک بیٹا سی انہاں دا قاسم. قاسم بیٹا ہے محمد بن ابو بکر دا. تے عبد الرحمن بھی بیٹا ہے ابو بکر دا. عبد الرحمن دے گھر بیٹی پیدا ہوئی انہیں اپنی بھن دے نام دے کی رکھیا اسما نام رکھیا. محمد بن ابو بکر دے گھر بیٹا پیدا ہوئے دا نام نے قاسم رکھیا. قاسم جڑا ہے مدینے دے فقہا چو بہت بڑا فقیہ ہے. ہن عبد الرحمن تے بیٹی اسما تے قاسم دی شادی ہوئی دوہاں دی. انہاں دے بطن چو بیٹی پیدا ہوئی ام فروا. کی بیٹی پیدا ہوئی؟ ام فروا دا نکاح حضرت علی دے بیٹے حسین، حسین دے بیٹے زین العابدین، زین العابدین دے بیٹے امام باقر نہ ہویا. یہ دا ام فروا دا نکاح. ام فروا جڑی ہے نا اے ابو بکر دی دوتی بھی ہے تے ابو بکر دی پوتی بھی ہے. گل دی سمجھ آ رہی جے کوئی نہ وہ بولو تے صحیح ہے. ابو بکر دی پوتی بھی ہے تے ابو بکر دی دوتی بھی ہے. ام فروا دا نکاح علی دے بیٹے حسین، حسین دے بیٹے زین العابدین، زین العابدین دے بیٹے امام باقر نہ ہویا ہے. امام باقر تے اس ام فروا دے بطن چو پہلا بیٹا پیدا ہویا ہے جدا نام ہے جعفر صادق. تے امام جعفر صادق پہلے جدے نام دے فقہ جعفری ہے. امام جعفر صادق کی آندے نے کہ والدتنی ابو بکرین مرتین. ابو بکر نے منو 2 دفعہ جنم دیتا ہے. ابو بکر میرا دادا بھی ہے تے ابو بکر میرا نانا بھی ہے. گل دی سمجھ آ رہی جی کوئی نہ. ہن امام جعفر دے گھر بیٹا پیدا ہویا جدا نام ہے موسیٰ کاظم. موسیٰ کاظم بھی شیعہ دا امام ہے نا. موسیٰ کاظم دے گھر بیٹا پیدا ہویا جدا نام رکھیا انہیں علی رضا. علی رضا دے گھر بیٹا پیدا ہویا دا نام رکھیا انہیں امام تقی. امام تقی دے گھر بیٹا پیدا ہویا انہیں نام رکھیا امام نقی. امام نقی دے گھر بیٹا پیدا ہویا انہیں رکھیا امام حسن عسکری. امام حسن عسکری دے گھر بیٹا پیدا ہویا وہ دا نام رکھیا محمد جدی کنیت مہدی ہے جنہیں قرب قیامت ہونا ہے. شیعہ دا عقیدہ ہے وہ دا نام ہے محمد کنیت مہدی ہے. ذرا غور کرو لقب وہ دا مہدی ہے جنہوں امام مہدی کیا جاندہ ہے شیعہ دے نزدیک. لیکن امام مہدی آئے گا وہ دا نام محمد بن عبداللہ ہوئے گا. وہ ساڈا عقیدہ ہے. لیکن یہ کہی دے نے کہ آخر تے ایک امام آئے گا جدا نام محمد ہوئے گا لقب وہ دا مہدی ہے تے کنیت دی ابو بکر ہوئے گی. وہ گل دی سمجھ آ رہی جی کوئی نہ تو کوئی بے ذوق جے لوگ بہرحال میں سنا جانا ہے. ہن ذرا غور کرو جعفر صادق 1 امام، موسیٰ کاظم 2، علی رضا 3، تقی 4، نقی 5 تے 6 حسن عسکری تے 7ویں امام نے محمد مہدی. 7 امام ابو بکر صدیق دے دوتے بھی نے ابو بکر صدیق دے پوتے بھی نے. اور ظالموں جے دے ایمان تے شک کرو گے اپنے 7 امام تے ثابت کرو. بس کہتا ہوں وہی بات جسے سمجھتا ہوں حق. مجھے معلوم ہے وہ کیا لکھیں گے جواب میں. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. الحمدللہ رب العالمین والمتقین والصلاۃ. بھائی احتشام الحق صاحب اور دوسرے ساتھی کے لیے بھائی یاسر صاحب یہ 2 نوجوان نے. اللہ تعالیٰ انہوں دی جوانی چ برکت عطا فرمائے. میری طبیعت اس بات دی اجازت نہیں دے رہی چونکہ پروگرام سی سرکپور دے قریب بھی تو اتھے بھی میں تقریر کیتی ہے تو میں زکام بخار بس اس رہی نزلہ تو اس وجہ تو میں آنا نہیں ہے چاہتا. بتھیرا میں کیا میں نہیں جانا لیکن تھوڑی محبت پھر لے آئی. تو شیر پاکستان میرے استاد محترم مولانا منظور صاحب حافظہ اللہ اللہ انہوں نے صحت والی لمبی زندگی عطا فرمائے. مجبوری کے تحت نہیں آ سکے تو اللہ تعالیٰ انہوں نے مزید صحت ہے. پھر انشاءاللہ وہ آ جان گے کوئی مسئلہ نہیں. میں جو بیان کیتا اللہ قبول فرمائے. ساڈے بھائی عبداللہ صاحب دی اہلیہ دی قبر نو اللہ جنت دی کیاری بنائے. انہاں دا ایک نواسا فوت ہویا ہے اللہ اس بچے نو اپنے والدین دے واسطے سفارشی بنائے. ساڈے میاں صاحب نے اللہ تعالیٰ انہاں دے والدین دیاں
قبراں نو بھی والدین فوت ہو گئے والدین اللہ انہاں دے والدین دی قبراں نو جنت دی کیاریاں بنائے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات عذب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء اللہ یغادر سقما اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما جنہیں پریشان نے پریشانیاں دور فرما جنہیں دنیا تو چلے گئے انہوں دی بخشش فرما اللہ جنہیں ساتھیاں نے دوستاں نے بھائیاں نے پروگرام کروایا اللہ قبول فرما تمام علماء دا آنا اللہ قبول فرما اللہ ساڈا بیان کرنا اپنی بارگاہ دے اندر اللہ قبول فرما جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما اللہ میرے امی ابو چاچو جتھے لیٹے نے انہاں دیاں قبراں نوں جنت دیاں کیاریاں بنا میرے سمیت جنہ دے والدین فوت ہو گئے سب دی بخشش فرما میری اہلیہ دی قبر نو اللہ جنت دی کیاری بنا وہ تیری بندی جتھے لیٹی اللہم ادخلھا الجنت الفردوس وإذا من عذاب القبر ومن عذاب النار میرے بھائی عبدالحفیظ صاحب دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرما ساڈے بھائی عبداللہ صاحب دی اہلیہ نو اللہ قیامت دے دن نبی دی شفاعت نصیب فرما او دی قبر نو جنت دی کیاری بنا میرے اللہ جنہ دے جو عزیز و اقارب چلے گئے اللہ سب دی بخشش فرما اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین